سرکار حضرت معاذ اور حضرت محمد رضی اللہ تعالیٰ عنہ کا ارشاد کرتے ہیں اے بدوہا کے چہرے والیا، اے بلادیاں سونیاں زلفاں والیا، اے مالا والبشر دے کامل والیا، وما ينطق عن الهوى دی زبان والیا، سونے اللہ ملوکہ دی جان والیا، والفجر دی پیشانی والیا، جدو تساں نے جہاد فرمایا ہے اسی اپنی ماں دے نال وعدہ کر کے آیا، کیونکہ جدو نے جہاد ساڈی ماں نے سنیا ہے، ساڈی ماں دی اکھاں دے وچوں نظر آ گئے نے، انہیں اللہ دی بارگاہ دے اندر کی مالکا میں تے بیگم میرے سر دے اوتے سائیں ہوئے نے، اگر سر دے اوتے سائیں ہوندا میرے سر دا تاج زندہ ہوندا، تیرے نبی نے اعلان کیتا ہے میرا سر دا سائیں آندا میدان کاربلا دے اندر جگہ دے لڑدا، تیرے نام کو جا میں شہادت نوش کردا، میں شہید دی میوہ کہلاندی، اگر کوئی ویر ہوندا میدان کاربلا دے اندر جا کے جب میں شہادت نوش کر کے واپس ہوندا میں شہید دی بہن کہلاندی، ہن تے میرے کول کوئی نہیں، اب میری نکی جی چوری ہے، اے میرے نکے نکے بچے نے، انہاں بالغ نے، ایک گل کرن دے قابل نہیں، اللہ کی بارگاہ کے اندر انتظام کر رہی ہے، اللہ کی بارگاہ کے اندر رسومات کر رہی ہے، الہ العالمین ہن پیش کرن دے واسطے کچھ نہیں، تے ہن میں کی پیش کراں، حضرت جی مکار حضرت معاذ اور حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ کہیں سال میں جرد کرتے ہیں، سوڑیا جس وقت ساڈی ماں رو رہی سی ساڈے کولوں برداشت نہیں ہویا، اسی ماں نوں سینے نال لا کے ماں دا وعدہ کر کے آیا، کوئی گل نہیں اگر باپ سر تے نہیں اماں تیری اس خواہش نوں تیرے پتر پورا کر دے کوئی گل نہیں، اگر باپ سر تے نہیں تے کی ہویا، اج دا باپ اج دا وہ پتر ہوگا تے وہ اج دی ماں ہوندی تے پھر تے ماں نہیں ہونا سی نا، پھر تے نہیں ہونا سی، اج دی تے ماں کی ہوندی تے کہندی ہے قبرستان چاہیے نا بڑے واسطے، تے کئی ماں کہندی نے پتر کاری نوں کلیاں نوں جانا دے او سی نہ جا کے نا، میں کہ تو نہیں آیا اج میں جبھی کہندی قبراں وچ جانا، میں کہ مینوں تو ساری عمر اتھی رکھی مر کے نہیں قبراں وچ جان دی لوڑ کوئی نہیں، اگر تو اج دی ماں ہوندی جو کہندی قبراں جان دی لوڑ کوئی نہیں، پر صدقے جاؤ اج دی ماں نہیں سی تو نہیں ہونا سی، سبحان اللہ، مجھے کہہ دو سبحان اللہ، انہاں دا تے کیتا ہے کیا پیش